علم شعور دے گلشن دا نگہبان محمد ذاکر اے علم شعور دے گلشن دا نگران محمد ذاکر تیرے لگے ہوئے بوتے چڑھ پائے ہیں پروان محمد ذاکر اور نہیں لانا حشر دے توڑی اے دان محمد ذاکر جیڑا کیتا ہی ساڑیاں نسلاں تے احسان محمد ذاکر جناب پروفیسر ڈاکٹر فیصل ایاد کے پاس ہے دوبارہ کہ اے علم شعور دے گلشن دا نگہبان